70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیا، 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیا۔ او وزیر اعلیٰ جڑا اس نے گل بھی نہ سنی، او زینب دے پیو دی، او دے سپیکر اپنے ہاتھ نال بند کیتا ہے۔ ایڈا بھی کوئی ہونا بڑا فرعون کہ مظلومہ تے مقتولہ بچی تے مظلوم پیو انہوں گل کرن دی بھی اجازت نہ ہوئے۔ تے میں جس اسلام دی گلاں کرنا نا، او تے حضرت عمر نو ممبر اتے پوچھ لینا، دسو جی اے کرتا کتھوں بنیا؟ اے تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی گردے راہ نو نہیں پہنچ سکتی، تے جدوں حضرت عمر دیاں شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا، تے حضرت عمر اے نہ فرمان ناپ لو، انہوں پتہ نہیں میں عمر ہاں۔ ایک مظلومہ بچی دی تے مقتولہ بچی دے بند پیو دی گل بھی نہ سنے، اپنے ہاتھ نال سپیکر بند کر دے وے، جڑا اودے نال ایڈا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا ہو بندہ، تواڈے بارے میرے اودے کی نظریات ہونے کہ اس قوم نو کس طرح برباد کرنا۔ تے جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں، انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا، ہاں انہاں نو مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا۔ ہاں جی اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا، او مولوی خادم دے گھاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولوی خادم ڈاڈیاں گلاں کرنا۔ میں کہا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا، میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے۔ ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، اقبال بولیا، کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، کہ موافق تدرواں نہیں دین شاہبازی۔ اقبال کہندا ہوئے تے شاہبازاں دا دین سی، تو بدلیاں نال شریعت بھی بدل گیا، اے شاہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا۔ ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نو نپ لیندا، ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے۔ مائی گل کی تھی حضرت عمر ملک شام تو واپس آ رہے، عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال۔ حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ، میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے۔ حضرت عمر چل دے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے، مائی ہوری اتنے بیٹھے، فرمایا مائی، انہوں نہیں پتا مائی نو اے ہی عمر ہیں۔ انہوں نے کہا مائی جان دی عمر کتھے؟ انہوں نے کہا سنیا ملک شام گیا، اس تو زیادہ میں نو ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی۔ حضرت عمر چونک گئے، فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہیں؟ انہوں نے کہا ناراض نہیں ہونا، جدوں دا حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا۔ حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی وڈی سلطنت ہوتی تے تیرے خیمے کیویں عمر آ سکتا سی؟ تے مائی نے کیا عمر نو جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے دے خیمے جا سکدا، باقی چھڑ دیو۔ اے مائی نے حضرت عمر دے سامنے گل کی تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نو، فرمایا واہ عمرا، آپ اتنے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمرا واہ عمرا، فرمایا واہ عمر واہ عمر، اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی۔ تے مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوئے، اتنا جلال ہوئے، جدا خط دریائے نیل سٹیا جائے تے او بھی چل پوے، زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے، تے تیل رڑیا ہوئے تے لونڈی رو رہی ہوئے تے فرمایا او زمین تیل بار کٹ، اتنی شانہ دے مالک ہون تے مائی گل کرے تے عمر رو پوے، تو بھی خیمے والی مائی۔ میں اس اسلام دیاں گلاں کرنا، اے اسلام تختوں تے آئے گا تے غریباں دی گل ہوئے، بس میں کدی بھی نہیں کہا مولویاں نو لیاؤ پیراں نو لیاؤ فلانے نو لیاؤ، میں کہندا محمد عربی دا دین لیاؤ، بس وہ دین تختوں تے لیاؤ۔ ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی مولوی خادم دی ڈی چاؤ کے جھاڑو دے، تسی کہنا جھاڑو دے تھے میں جھاڑو دے اندر اسانو کی کرنا ہے؟ خدا نے وہ بندے اتے آؤ حضور دا دین لیاؤ۔ تے 36 پیوند لگے ہوئے حضرت عمر بیت المقدس چلے گئے، 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن۔ تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی، انہوں نے کہا السلام علیکم یا امیر المومنین، تے مائی چونکی، مائی سر نو ہاتھ مارن لگ پئی، میں عمر دے سامنے اتنی ڈاڈیاں گلاں کیتیاں، پر میں مائی نہیں تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی، عمر آیا جی نہیں تیرے خیمے، دھی بھی قتل ہو جائے، زیادتی تو بعد قتل ہو جائے، اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہون، اے تسی چاہندے ہو او ہو نگی چادر تان کے سو گئے، پاکستانی نگی چادر تان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے، لٹن والیاں رج کے لٹیا، جاگن والے جان کے سو گئے۔ بس اے ہویا ہے، سارے نو پتا ہے بندہ کون ہے، لیکن نگی چادر تان کے سو گئے۔ انہاں کہا نہیں جی زینب، کئی زینباں لٹیاں گئیاں، یہ تو ایک زینب دا واقعہ آیا، کئی زینباں لٹیاں گئیاں۔